ماں دیاں وی اپنے بیٹے نال کی امیداں ہوندیاں نیں اور انہاں امیداں واسطے اوہ کتنے کو دھکا کھاندی ہے، کتنے درد برداشت کردی ہے۔ توجہ کرنی ہے بھائی نادر صاحب کہ بوندیاں نال رنڈے پہچا کے، پیکا سوہرا بھرم بچا کے، سائیں دا سنیا گھر نہ کیتوس۔ بڑی مہربانی۔ بوندیاں نال رنڈیپا چا کے، پیکا سوہرا بھرم بچا کے، سائیں دا سنیا گھر نہ کیتا، دوجا ہرگز ور نہ کیتا۔ سوچ سمجھ کے فیصلہ کیتوس، آس امید دا جام چا پیتوس۔ دھی نہیں آخر پتر اے میرا، اج وڈیرا کل۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ سائیں دا سنیا گھر نہ کیتوس، سائیں دا سنیا گھر نہ کیتا، دوجا ہرگز ور نہ کیتا۔ سوچ سمجھ کے فیصلہ کیتوس، آس امید دا جام چا پیتوس، آس امید دا جام۔ سوچ سمجھ کے فیصلہ، دھی نہیں آخر پتر اے میرا، اج وڈیرا، کل وڈیرا۔ موئے دی قبر نوں لیپ کیوں لاواں، کہیں توں کیوں کجھ منگن جاواں، پتر نوں پالاں آپ کماواں، آپ کما کے آپے کھاواں۔ پتر نوں پالاں آپ کماواں، آپ کما کے آپے کھاواں۔ کی ہویا کہ شوخ جوانی نخرے سٹ کے، غیرت مند غیرت تے ڈٹ کے، کی کی درداں ماری، کی کی درداں ماری چا کے، سوکڑے روگ بیماری چا کے۔ ہاں، شوخ جوانی نخرے سٹ کے، غیرت مند غیرت تے ڈٹ کے، کی کی درداں ماری چا کے، سوکڑے روگ بیماری چا کے، ویلے دی گڈ بھاری چا کے، سر تے آپ تغاری چا کے، دکھ زندگی دے جھلن لگ پئی، پتر معصوم نوں پالن لگ پئی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اور ماں دی شان دے وچ بہت کجھ لکھیا گیا، بڑا کجھ بیان کیتا گیا، مگر شاعری دی دنیا دے وچ میں وعدہ کر سکنا کہ تہاڈے بھرا پہلی وار بیان پیا کردا سی کہ شوخ جوانی نخرے سٹ کے، غیرت مند غیرت تے ڈٹ کے، کی کی درداں ماری چا کے، سوکڑے روگ بیماری چا کے، ویلے دی گڈ بھاری چا کے، سر تے آپ تغاری چا کے، دکھ زندگی دے جھلن لگ پئی، پتر معصوم نوں پالن لگ پئی۔ اگے ویکھنا پئی اجمل کہ سکھ دی عادی اوکھی ہو کے، گھر سوئی باہر دے بھانڈے دھو کے۔ سکھ دی، بڑی مہربانی۔ میرے اچھے توجہ کرنی۔ سکھ دی عادی اوکھی ہو کے، کئی شوہکار دے بھانڈے دھو کے، ٹھڈے ہو کے، ہاواں بھر کے، سیٹھ دی جتی پالش کر کے، ہنجوں دے وچ بوچھن سو کے، باہرلے ڈیرے پکھر دے کے، آس امید دا دامن نپ کے، کہیں دے مال وچ تھاپیاں تھپ کے، آس امید دا دامن نپ کے، کہیں دے مال وچ تھاپیاں تھپ کے، مل بازار وچیندی وتی، پتر the face بھریندی۔ بڑی مہربانی بھائی نادر صاحب، بڑی مہربانی بھائی نادر صاحب۔ ٹھڈے ہو کے، ہاواں بھر کے، سیٹھ دی جتی پالش کر کے، ہنجوں دے وچ بوچھن سو کے، باہرلے ڈیرے پکھر دے کے، آس امید دا دامن نپ کے، کہیں دے مال وچ تھاپیاں تھپ کے، مل بازار وچیندی وتی، پتر the face بھریندی وتی۔ کس واسطے کہ 12ویں 14ویں لکھسی پڑھسی، 12ویں 14ویں لکھسی پڑھسی، میرے بخت دا سورج چڑھسی۔ 12ویں 14ویں لکھسی پڑھسی، میرے بخت دا سورج چڑھسی، اور میرے بخت دا سورج چڑھسی۔ نیک ندیم وصیت کرساں، نیکی دی تربیت کرساں، اللہ چنگے ڈنگ لائے سی، میرا پورھیا رنگ۔ نیک ندیم وصیت کرساں، نیکی دی تربیت کرساں، اللہ چنگے ڈنگ لائے سی، میرا پورھیا رنگ لائے سی۔ ہوسی کی کہ کاروبار یا نوکری کر کے، زر دولت دی جھولی بھر کے۔ کاروبار یا نوکری کر کے، زر دولت دی جھولی بھر کے، دنیا دا شوہکار سدیسی، چنگا وارو وار سدیسی۔ بس میرے خیال ہے بس کر۔